انشاءاللہ بلا تاخیر دعوت خطاب دینے لگا ہوں شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حافظ اللہ کو کہ وہ اپنے مخصوص انداز کے ساتھ سامعین کو مستفید فرمائیں۔ حضرت مولانا قاری محمد یوسف پسروری صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ، آئی کو بند کرو۔ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنى عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ عن عبد الله بن عمرو بن العاص رضی اللہ تعالی عنہما قال إنه رأى النبي صلی اللہ علیہ وسلم الموصوف في التوراة ببعض صفته في القرآن إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا حرزا للأميين أنت عبدي ورسولي سميتك المتوكل ليس بفظ ولا غليظ ولا سخاب في الأسواق ولا يجزي بالسيئة السيئة ولكن يعفو ويصفح۔ وقال النبي صلى الله عليه وسلم أنا رحمة مهداة۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم انما انا بعثت رحمتا ولم ابعث لعانا۔ محبت کے یوں جس نے دریا بہائے، محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے۔ بندہ نوازی کے جوہر دکھائے خود کھا کے جوں جواہر لٹائے۔ خوشی اپنی غیروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن للہ الواحد القہار اس اکیلے حکمران دی حکمرانی ہوئی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔
میرے تو قبل قاری القرآن مسلک اہل حدیث دے عظیم ترجمان حضرت مولانا قاری خالد مجاہد صاحب حافظہ اللہ نے بڑا ہی پرمغز اور بڑا ہی میٹھا پیغمبر دی شان اور عظمت تے واز فرمایا ہے۔ اللہ تعالیٰ قاری صاحب نو کامل مکمل صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ ہونا تو بعد جماعت دے عظیم عالم دین مولانا ذکاء اللہ ڈوگر صاحب انہوں نے بھی بڑی باکمال گفتگو کی تھی آخرت دے حوالے نہ، بھئی یہ دی ڈبلنگ بند کرو، انہوں سادہ چلاؤ تے آواز کھولو۔ میرے ذمے مضمون لگایا گیا ہے سیرت دے حوالے نہ۔ باہر جڑے ساتھی گلاں کر رہے ہیں مہربانی کرو، اللہ تھانوں جزا دے گا بڑی بڑی۔ اگر اندر نہیں آنا تو چلے جاؤ، باہر کھلو کے گلاں نہ کرو۔ سیرت دے حوالے نہ ہون تک 500 تو اتے کتب لکھیاں جا چکی ہیں، بلکہ کئی گنا دنیا دی کوئی قلم پیغمبر دی سیرت نو ہون تک لکھ نہیں سکی، دنیا دی کوئی زبان آپ دی سیرت نو بیان نہیں کر سکی۔ اگلے دن ایک عربی دی کتاب ہے سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد، عربی دے اندر کتاب ہے مولانا محمد یوسف السوالی رحمہ اللہ دی 14 جلد۔ انہیں آخری جلد دے اینڈ تے جا کے لکھے ہے ایتھے میری علم دی انتہا ہو گئی ہے، ایتھو پیغمبر دی سیرت دی ابتدا ہو گئی۔ بر صغیر پاک و ہند دے اندر اردو دے اندر سیرت تے کتاب کوئی نہیں سی۔ پہلی کتاب جڑی لکھی گئی ہے نا سیرت تے، وہ اہل حدیث عالم دین وقت دے جج مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمہ اللہ نے کتاب لکھی، دا نام ہے رحمت للعالمین۔ 3 حصیاں دے اندر ہے اور اس کتاب نو پڑھنا چاہیے۔ میں کہنا کہ جڑا پیغمبر دی سیرت نو پڑھنا چاہتا ہے وہ فیس بک دی جان چھڈ کے رحمت للعالمین دے روزانہ 2 ورقے پڑھے، پھر پتہ لگے گا کہ نبی دی سیرت کیا ہے۔ انہوں نے ایک نا بڑی کمال دی گل لکھی ہے، یعنی کہ ایویں سمجھو کہ پوری اپنا لسی دا مکھن کٹ دیتا ہے انہوں 3 گلاں دے۔ توجہ ہے سارے جی، اور پتر بھائیا تھلے بھائیا، انہوں نے کہا جدے باپ دا نام عبداللہ ہوئے، ماں دا نام آمنہ ہوئے، دائیا دا نام حلیمہ ہوئے، جنہیں عبودیت دے خون وچوں وجود پایا ہوئے، امن والی گوچ جنم لیا ہوئے، حلم والا دودھ پیتا ہوئے، انہوں محمد ہی کیا جا سکتا ہے اور کچھ نہیں کیا جا سکتا صلی اللہ علیہ وسلم۔ پھر پیغمبر دی سیرت دا سمندر جڑا ہے انہوں اماں جی عائشہ نے ایک کوزے چ بند کر دیتا ہے۔ پوچھن والے پوچھے ماں جی نبی دی سیرت کی، آقا دا اخلاق کی؟ امی جان فرماندیاں نے رضی اللہ تعالی عنہ، اما تقرأ القرآن، کدی تو قرآن نہیں پڑھیا؟ فرمایا ماں جی قرآن تے میں روز ہی پڑھنا۔ فرمایا کان خلقہ القرآن، پورے دا پورا قرآن نبی دا اخلاق ہے، آقا دی سیرت نبی دا کردار ہے۔ امام مالک رحمہ اللہ جڑے مسجد نبوی دے امام نے، خطیب نے، انہوں نے بڑی کمال دی گل ایک دن ممبر تے کی تھی۔ فرمایا دنیا مدینے دے لوگوں، کون امام مالک ہے جنہاں موطا امام مالک لکھی؟ موطا امام مالک لکھن تو بعد امام مالک نے ممبر تے چڑھ کے کہا سی قیامت تک بڑے موطے لکھے جان گے، لیکن موطا امام مالک نو زوال نہیں آئے گا۔ کیوں؟ میں دے چو حدیث لکھی نہیں جدے تے پہلے میں خود عمل کیتا نہیں۔
عباس ساتھی تے آندے نے نا امام مالک ہاتھ چھڈ کے نماز پڑھتے سن، ہجے تک انہاں موطا دے اندر باب بنیا ہے کہ سجا ہاتھ اتے کھبا تھلے، سجا اتے کھبا تھلے آندا ہی ادوں جدوں سینے تے بنو، جدوں ناف تے ٹر جاندے پھر کھبا اتے سجا تھلے، تے نالے ہاتھ چھڈ کے نماز پڑھن دی وجہ کی سی؟ حضرت امام مالک رحمہ اللہ نو وقت دے بادشاہ نے کہا سی کہ جبری طلاق جائز ہے۔ امام مالک فرماندے نے نہیں، جبری طلاق جائز نہیں، جبری طلاق جائز نہیں۔ وقت دے بادشاہ نے امام مالک دے اینا بازوان دے اتے اینے کوڑے مارے کہ بازوان دیاں ہڈیاں جیڑیاں سننا وہ چورا چورا ہو گئی، ہاتھ شل ہو گئے۔ اس وجہ تو انہاں دے کولوں اے بازو تاں چکے ہی نہیں سن جاندے، تو اس واسطے وہ ہاتھ چھڑ کے نماز پڑھتے سن۔ لوکاں نو یہ کہنا کہ ہاتھ چھڑ کے بھی جائز ہے، تو نیتے بن کے بھی جائز ہے، ایویں بھی جائز ہے۔ ایک منو آندا جی ہے، کوئی آندا ہاتھ چھڑنے چاہیے نے، کوئی آندا بڑھنے چاہیے نے، کوئی آندا کتھے بڑھنے چاہیے نے۔ میں اگلا پاسا ورت کرتا ہوں، پیچھے بن لیا کرو، بولتے نہیں پہ اگلا پاسا تے سارا ہی ورت کرتا، پیچھے بن لیا کرو۔ یہ نہیں کہ ہر گل ہی ٹھیک ہوئے، ٹھیک ایک ہی ہے، ٹھیک ایک ہے، حق دوئی دا نا نہیں، حق اکائی دا نا ہے، ایک گل ٹھیک ہے۔ تے جے بندہ آکے جھوٹا بھی ٹھیک ہے، سچا بھی ٹھیک ہے، دودھ بھی ٹھیک ہے، پانی بھی ٹھیک ہے، حق بھی ٹھیک ہے، باطل بھی ٹھیک ہے، یہ نہیں ہے۔ پیغمبر دے صحابی وائل بن حجر رضی اللہ تعالی 9 ہجری چ مسلمان ہوئے، یمن دا شہزادہ ہے۔ آندھے نے صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم، میں نبی پاک دے نال کھڑا، وَوَضَعَ يَدَهُ الْيُمْنَى عَلَى يَدِهِ الْيُسْرَى عَلَى صَدْرِهِ، میرے پیغمبر نے سجا تُتے کھبا تھلے دوویں ہاتھ سینے دے بنے، اور بندہ بندے کو معافی مانگدا ہے تے ہاتھ سینے تے بندا ہے، ایتھے بندا ہے، میں معاف کر دے۔ کدی کہ دیوبندی بریلوی نو ویکھیا انہیں ہاتھ ایتھے بنے ہون، معاف کری انہیں لا چھتر لینا ہے، تیری شرم نہیں ہوندی ہاتھ کتے بننا پیا؟ جے انسان نو تو نیتے ہاتھ بنا کے معافی منگانی وارا نہیں کھاندی، میں نو دسو رحمان نو کی میں وارا کھاندی؟ اور مولانا عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ فرمایا کر دے نے، ایتھے نا اندر پیشاب دی تھیلی ہے جتھے پیشاب جمع ہوندہ ہے، تے پیشاب دے اتے گندگی دے اتے ہاتھ بن دے ہو، اور کسے بندے دے سامنے تو نیتے ہاتھ نہیں بنتا، رحمان دے سامنے کیوں بننے ہیں؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو 6 کھنجر مارے نے، ابو لولو نے کتنے مارے نے؟ ناف تے۔ میں نو 26 سال دا عرصہ ہو گیا ہے، میں بڑیاں کانفرنساں چے گل کہیں دیا، میں کیا حضرت عمر نے ہاتھ ناف تے بننے سن، پھر ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ اگر کھنجر چوں ناف تے وجے نے تے ہاتھ ناف تے سن تو پھر ایڈا ڈونگا زخم نہیں سی ہونا چاہیے۔ یہ ناف دا زخم ہی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا سبب بنے ہیں۔ دوائی دودھ پلایا جاندہ سی، اس زخم را باہر آ جاندہ ہے، مین زخم ایس۔ اگر ہاتھ ہوتے ہوندے ہو سکتا کھنجر وجے نے ہتھانو کراس کر کے اندر جاندے، کراس کر کے اندر جاندے، ہو سکتا ہے انڈا ڈونگا زخم نہ ہوندہ، لیکن ہاتھ سینے تے نے، کھنجر ناف تے بچے۔ آئیے بات ہور پاس سے نکل گئی، لیکن میں ذہن اور لے کے ایسا میرے ذمہ مضمون سیرت دا چونکہ لگایا گیا ہے، تو میں بات کرنا چاہنا، اماں جی عائشہ فرماندیاں نے آپ دا پوری سیرت رب دا قرآن ہے۔ امام مالک رحمہ اللہ فرماندے سن، ایکو قرآن ہے جڑا صحیفے دی شکل چ موجود ہے، ایکو قرآن سی جڑا مدینے دیاں گلیاں چ چلدا پھردا قرآن سی۔ حافظ ابن حجر مکی رحمہ اللہ نے اپنے رسالے چ لکھے ہے کہ جدو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی گود چ نبی نے سر رکھیا، یفتح القرآن فی الرحل، ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلے ہے۔ حافظ ابن حجر مکی نے ابو بکر صدیق دی گود نو ریل آکھیا ہے تے پیغمبر دے چہرے نو قرآن آکھیا ہے۔ اور اگے بخاری دی حدیث سنیے، نبی علیہ السلام آخری ایام چ نے، فوت ہون تو ایک دن پہلے، اماں جی عائشہ نو آقا فرماندے نے، عائشہ او باری دا پردہ ذرا پراں تے کر، میں اج ویکھاں کون صدیق دے پیچھے نماز نہیں پڑھدا۔
ہائے ماں عائشہ نے پردے نو پرا کیتا، نبی علیہ السلام صدیق دی امامت ویکھ کے صحابہ دا جمع غفیر ویکھ کے مسکرائے۔ حضرت انس آندے نے ٹوٹیاں والی جگہ تے میں کھڑا، نبی دے مسکرانے تے میری نظر پئی، ایویں لگدا سی جویں قرآن دا ورق ہوندا ہے، آپ دا مسکرانا قرآن دا ورق ہے۔ پیغمبر دا پورا وجود، آپ دی ہر حرکت نو اللہ نے اپنا قرآن بنایا۔ یہ گل یاد رکھو، جدو رب نے قرآن چ کہہ چھڑیا اللہ امرو کا، سونیا مینو تیری عمر دی قسم، عمر تو کی مراد ہے؟ تیرے بچپن دی قسم، جوانی دی قسم، بڑھاپے دی قسم۔ اس عمر دے اندر لیلو نہار ہوندے نے، ہر چیز ہوندی ہے، جدی عمر دی قسم رب آسمان تے کھائے، اس پیغمبر دی سیرت دا، اس نبی دی شخصیت دا، اس نبی دی ذات دا کوئی دنیا دی طاقت مقابلہ کر سکتی؟ بولو بھی صحیح ہے۔ آپ ذات، توجہ فرمایا جی، ذات اور بات اور اوصاف دے لحاظ نہ لا شریک ہے۔ سب تو پہلے اپنی سیرت نبی علیہ السلام نے صفا دی پہاڑی تے چڑھ کے کنہ دے سامنے رکھی ہے؟ مشرکین مکہ دے سامنے، دشمنہ دے سامنے۔ اپنے تے چنگیا ہون دی گواہی دیندے ہی نہیں، مزہ تائیں دشمن چنگی گواہی دین۔ حل وجدتمونی صادقا او کاذبا، مکے والے سچا پایا جھوٹا؟ جواب آیا ما جربناک الا صدقا، تیرے اندر سچائی تو علاوہ آج تک کچھ ویکھے ہی نہیں۔ ہن ماشاءاللہ اہل عقل آئے ہو، اہل خرد آئے ہو، اہل سنت آئے ہو، اہل حدیث آئے ہو، جس نبی دا کلمہ پڑھے ہے او دی سچائی دی گواہی او دے دشمن دے رہے نے، تھوڑی گواہی بھی سچائی دی کدی اپنے دیتی ہے؟ بولو نا، ساڈی تے گل گل تے جھوٹ ہوندا ہے۔ اسی پاویں گھر بیٹھے ہوئے بس میں نہ کتے باہر نکلیا ہاں، فون تے کتے میں بھائی ہوندا گھر ہے، آندا نہیں میں اتھے پرا گجرا لے گیا۔ پل پل تے جھوٹ مارنے ہیں کہ نہیں؟ جھوٹ جڑا ہے سارے گناہاں دی ماں ہے۔ نبی علیہ السلام کو آیا نا ان والا، آندہ اللہ رسول میں زنا کرنا چاہنا، بدکاری کرنا چاہنا، میں جوا کھیلنا چاہنا، سارے کام کرنا چاہنا، لیکن کلمہ بھی پڑھنا چاہنا۔ نبی علیہ السلام دی گل سن کے مسکرائے، صحابہ نے سانو غصہ چڑھیا۔ سیر اعلام النبلاء علامہ ذہبی رحمہ اللہ لکھ دے نے، نبی علیہ السلام نے فرمایا بھی سارے کر لیکن ایک میرے کہن تے چھڑ دے، ایک تو چھڑ دے، باقی سارے دی اجازت ہے۔ آندہ دسو جی، فرمایا آج تو بعد میرے نہ وعدہ کر میرے سامنے جھوٹ نہیں بولنا۔ وہ آندہ جی یہ کوئی کام ہے، ٹھیک ہے میں نہیں بولاں گا۔ شراب دی گل لگے رکھیے، لگا پین، آندہ نبی دی عدالت نے پوچھا بھی شراب پیتی ہے؟ تو جھوٹ تو میں بولنا کو نہیں، تو جی میں سچ بولیا تو کوڑے پینے نے۔ بدکاری دی واری آئی، پھر وہی گل کہ اگر میں بدکاری کر کے جا کے جھوٹ بولیا میں نہیں کیتی، پھر تو وعدے دی خلاف ورزی ہوئی گی، تو جی میں کیا میں کیتی ہے، پھر نبی دی عدالت چو درے پہن گے۔ شراب دی واری ہے، پھر ایک گل، فجر دی نماز نے آ کے نبی علیہ السلام دے پیچھے پڑھی ہے، ایک کوئی رات ننگ آئی سو، تے آندہ ہے واہ حکیمہ کائنات دیاں حکمتاں میں تیریاں جتیاں تو قربان کر دیاں، نبض پھڑ کے ایسی پوڑی دیتی ہے، تیری ایک پوڑی نے ساریاں بیماریاں دور کر دیتی ہیں۔ ما جربناک الا صدقا، نبی علیہ السلام نے پھر ایک بڑی وڈی گل کی تھی، فرمایا اگر میں تھانوں کہاں صفا پہاڑی دی بیک سائڈ تو لشکر حملہ کرنا لے مان لو گے؟ کہنے لگے بالکل مننا گے۔ فرمایا بغیر ویکھن تو ہی؟ کہنے لگے ساڈیاں اکھاں دھوکھا کھا سکدیاں نے، محمد تیری زبان جھوٹ نہیں بول سکتی۔ اینو سیرت آ گئی کہ جس پیغمبر جس ہستی مقدس دا کلمہ پڑھیا انہیں زندگی کدی جھوٹ بولے ہے، تو جڑا جھوٹ بولے پھر وہ نبی نے تعلق کی ہے؟ بولو۔ اچھا تسی صادق الامین مانتے ہو؟ ماننے ہیں۔ سچا مانتے ہو؟ ماننے ہیں۔ فرمایا میں ایک گل کرن لگا بھی سچی جے، یہ بھی مان لو۔ دسو کیڑی گل ہے؟ فرمایا قولوا لا الہ الا اللہ تو
تفلحوا تملکون العرب والعجم، مکے والیو لا الہ الا اللہ کہہ دیو تسی فلاح پا جاؤ گے، عرب و عجم دے مالک بن جاؤ گے۔ جدوں لا الہ دی آواز انہاں دے کناں نہ ٹکراندی ہے، انہم کانوا اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون ویقولون ائنا لتارکو آلہتنا لشاعر مجنون۔ اس مجنون دے آکھے لگ کے معاذ اللہ، اس پاگل دے آکھے لگ کے، اس شاعر دے آکھے لگ کے، اے جڑے 360 نے انہاں نو چھڈ دئیے تے دے ایک نو من لئیے، یہ آندا ہے میرا کلا ہی سارا کچھ کری جاندا ہے، تے اے جڑے ساڈے پئے نے 360 سارے مل کے بھی کچھ نہیں کردے۔ یہ لا الہ جڑی ہے نا، یہ جنت دی چابی ہے لا الہ۔ نبی پاک نے فرمایا لا الہ الا اللہ مفتاح الجنہ، یعنی کلمہ توحید کی ہے، جنت دی چابی ہے۔ توجہ ہے جے کہ کوئی نہ، نماز جنت دی چابی نہیں، حج جنت دی چابی نہیں، زکوٰۃ جنت دی چابی نہیں، بول دے نہیں، روزہ جنت دی چابی نہیں۔ توجہ ادھر میرے حل کرو، کلمہ توحید جنت دی چابی ہے۔ نماز دے بارے چاہیا صلاۃ مفتاح الجنہ، نماز جنت دی چابی ہے، لیکن کدوں بنے گی؟ جدو پیچھے عقیدہ ٹھیک ہوئے گا۔ اگر عقیدے چ شرک دی ملاوٹ ہے، امیزش موجود ہے، پھر تیری نماز، تیری تہجد، تیرا روزہ، تیرا حج، تیری زکوٰۃ، تیرا کوئی بھی عمل جڑا ہے قیامت نو تیرے کم نہیں آئے گا۔ اللہ دے نے مشرک میری زمین نو سونے نہ بھی بھر دے، میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا۔ جنت دی چابی ادو بنے گی نماز جدو تیرا عقیدہ ٹھیک ہوئے گا۔ اگر عقیدہ درست نہیں نا تو پھر تیری تہجد بھی رب دی عدالت کم بڑے بڑے ہون گے جنہ دے عمل ہون گے، لیکن انہاں دے عقیدے چ شرک دی ملاوٹ اور آمیزش ہوئی۔ یہ ایک مضمون ٹاپک علیحدہ ہے۔ نبی علیہ السلام فرماندے نے قولو لا الہ الا اللہ، پڑھ لو لا الہ الا اللہ، فلاح پا جاؤ گے۔ ہن قوم کی کہن لگی ہے وَقَالَ الْكَافِرُونَ هَذَا سَاحِرٌ كَذَّابٌ، معاذ اللہ کہن لگے تو جادوگر ہے، تو تے جھوٹا ہے۔ پہلو کیا دے بولو کونی انشاءاللہ تھوڑے دے پرچہ نہیں ہوتا، بولو تھی۔ ہاں پہلو صادق الامین ہونا، تو کذاب ہے، جھوٹا ہے۔ کیوں کذاب آکھیا ہے؟ کیوں جادوگر آکھیا ہے؟ کیوں ساحر جادوگر آکھیا ہے؟ کیوں انہوں نے کہا تو معاذ اللہ پاگل ہے؟ کیوں آکھیا ہے؟ نبی دے کوئی رشتہ دا رولا ہے؟ بولو کوئی زمین دا رولا ہے؟ نبی علیہ السلام دی کوئی صدارت وزارت دا رولا ہے؟ رولا کی ہے جنہ زبانہ جو صادق الامین کیا گیا انہاں کذاب کیوں کیا ہے؟ فرمایا اجعل الالہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب۔ یہ کتنی عجیب گل ہے، تیرے ایک نو منیے تے اینے چھڑیے۔ میں صدقے نبوت دا اعلان کر کے، میں صدقے نبوت دا اعلان کر کے، محمد نے پونڈان دی کھکر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی، بنے سارے دشمن لہو دیتے ہائے، پڑھو مارو مارو دہائی دہائی، اے ساڑے علاوہ دا بے ادب جمعہ لئی پھر دا ایکو خدا دی خدائی۔ ہوں انہوں نے کیا نا لشاعر مجنون،
اللہ آندے نے محبوبہ جواب تسا نہیں دینا ہن میں دیاں گا. اے نہ میری وجہ تو تینوں مجنوں آکھیا ہے, اے نہ میری وجہ تو تینوں شاعر آکھیا ہے, اے نہ میری وجہ تو تینوں کذاب آکھیا ہے, اے نہ میری وجہ تو تینوں جادوگر آکھیا ہے. ہن جواب تسا نہیں دینا میں دیاں گا. تے لگا ہی جواب ہن اللہ آندے نے نون. یہ نہ کی کیا سی لشاعر مجنون. اللہ آندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. ادھر میرے وال ویکھو ترجمہ سنو. نون سونیا مینوں دوات دی قسم ہے. مخلوق جو رب جدی چاہے قسم چکے, پر مخلوق نو آقا اصل نہیں ہوئے بھی قسمہ چکے. منو دودھ پتر دی قسم ہے, منو بے اللہ رکھی دی قسم ہے, کدی کسی پیر دی قسم ہے. نا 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 اللہ نو آقا اصل ہے. اللہ آندے نے والشمس وضحاہا والقمر اذا تلاہا والنہار اذا جلاہا واللیل اذا یغشاہا والسماء وما بناہا والارض وما طحاہا ونفس وما سواہا. کہتے اللہ فرماندے نے والضحى واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی. کہتے اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. کہتے اللہ آندے نے لا اقسم بہذا البلد. کہتے اللہ آندے نے لا اقسم بیوم القیامہ. کہتے اللہ فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. تے اللہ آندے نے نون سونیا منو دوات دی قسم والقلم منو قلم دی قسم ما یسترون جیڑی سترہ بن کے لکھ دیئے وَإِنَّ مَا أَنْتَ بِنِعْمَتِ رَبِّكَ بِمَجْنُون. اے آندے نے تو مجنون ہے, میری قلم نے مجنون لکھے آوی نہیں, آسا مجنون آکے آوی نہیں. سونیا جڑے پاگل ہوندے نے نا اونا دیاں نیکیاں دے مول پیندے ہی نہیں. وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ. سونیا سی تھوڑے عملاں تے نیکیاں دا مول اینا دیاں گے کہ جڑا کدی مکے گا ہی نہیں. کیوں؟ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. کیونکہ تسی خلق عظیم دے پیکر ہو. خلق عظیم دے پیکر. ہون سب تو جڑا قریبی رشتہ ہے مرد واسطے وہ کون ہے؟ جڑی تنہائی چ بھی نال, وہ کون ہے؟ بیوی. بیوی جڑی ہے نا یہ بندے دے اسر تے یسر دی ساتھن ہے. قرآن نے بیوی نو مرد دا لباس آکھیا ہے تے مرد نو بیوی دا لباس آکھیا ہے. کیوں کیا لباس؟ اے لباس نہیں پہ لباس آکھیا ہے. لباس اصل دے اندر یہ ہوندہ ہے لباس تیرے میرے جڑے جسم دے عیب نے انہاں نو کجدا ہے. مراد کی ہے کہ مرد اپنی بیوی دے عیب کجے
تے بیوی اپنے مرد دے عیب کجے. جیڑی بیوی اپنے خاندان چ بہن پائیاں چ رشتہ داراں چ اپنے خامد دا توا لاندی ہے او دے عیب بیان کر دی ہے او کوئی بیوی نہیں. تے جیڑا مرد اپنی بیوی دا ٹنڈورا پٹدا ہے وہ کوئی خامد نہیں. قرآن نے کی کیا؟ قرآن نے فخانتاہما، نبی نوح تے لوط دیاں بیویاں دا تذکرہ کر کے قرآن چ کیا ہے کہ وہ خیانت کر دیاں سے. خیانت کی سی؟ محدثین نے لکھیا ہے اپنے خامداں دے گھر دے راز نو او نبیاں دیاں قوم دے اگے بیان کر دیاں سن، یعنی خامداں دے گھراں دے راز نو. تے قرآن نے کی کیا؟ قیل ادخل النار، دوویں جہنم چ جان گیا. اگر نبی دی بیوی اپنے خامد دے گھر دے راز نو آؤٹ کرے تے قرآن کہندا وہ جہنم چ جائے گی. تے اگر امتی دی بیوی اپنے خامد دے گھر دا توا لائے یہ جنت چ جائے گی. بولو بھی ہن کی ہویا جی؟ کو سمجھ آ رہی جی؟ کوئی نہ. بیوی کو پوچھو کہ صدر صاحب، خزانچی صاحب، چوری صاحب، ایم پی اے صاحب انہاں دا کی گھر چ اخلاق ہے؟ پوچھنا چاہیے تھا نا. بیوی نے زیادہ مرد نو کوئی نہیں جانتا. یہ گل یاد رکھو. حاجی صاحب چوری صاحب دا پتہ ہوندا ہے یہ چوری صاحب کنے کو پانی چ نے. تے میں اپنی ماں عائشہ نو پوچھیا ماں جی تسی دسو نبی دا اخلاق کی سی؟ تے اماں جی فرماندیاں نے نبی نے پوری زندگی کسے بیوی نو چڑکیا بھی نہیں تے کسے بیوی نو گال بھی نہیں کڈی. اے ہی سیرت. تو اپنی بیوی نو مارنا ہے، کدی بیوی نو گالاں کڈنا ہے، کتے کپڑا دھویا نہیں ملیا یا مرچاں بہتیاں پہ گئیاں نے، نمک زیادہ پہ گیا ہے تے تو اپنی بیوی نو مارنا ہے. اینو چو مارنا ہے باہر کسے نے پنگا لے کے ویکھنا. بول دے نہیں. یہ دے تے جو گھر تو ماسٹر لگا ہے اینو مارنا ہے کہ باہر بھی کسے نو مار کے ویکھ. آ جڑا بندہ بڈھی نو مارتا ہے میں اینو بندہ شندہ نہیں سمجھدا ہے، یہ خسرا ہے. یہ گل میری نوٹ کر لو. جیڑی تیرے گھر آئی ہے نا یہ بھی کسے دی بیٹی ہے، یہ بھی کسے دی بہن ہے. بول دے نہیں. اج کسے دی بہن تے کسے دی بیٹی تے ظلم کریں گا تے تیریاں بیٹیاں کسے دے گھر نہیں جانیاں. تیری بہن کسے دے گھر نہیں جانی. دنیا مقافات عمل ہے. جس ٹوپے دینا ہی اس ٹوپے لین واسطے تیار بھی ہو جا. اج کسے دی بیٹی تے ظلم کرنا ہے تے تیری بیٹی تے کل نو کو پلنگ تے بٹھا کے روٹی کھوائے. دنیا دی کسے کتاب چ لکھیا ہی نہیں. جیسا کرو گے ویسا بھرو گے، یہ دینا پینا ہے. لیکن جدوں تو اپنی بیٹی دی شادی کرنی ہو تو تیرے بازوਆਂ چ طاقت ختم ہو گئی ہونی. حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے 11 گھر سن یا 9 کرنے، نبی نے پوری زندگی کسے بیوی دے منہ تے تھپڑ نہیں ماریا، کسے بیوی نو گال نہیں کڈی. اے ہی خیرکم خیرکم لأہلہ انا خیرکم لأہلی. اور دنیا والیو تواڈے چو بہتر ہوئے جڑا اپنے بیوی بچیاں واسطے بہتر ہے، کیونکہ میں محمد بھی اپنے گھر والیاں واسطے بہتر ہاں صلی اللہ علیہ وسلم. ایک دن نا ساریاں بیویاں کٹھیاں ہو گئیاں، بخاری دی روایت ہے. پھر اج اللہ دے رسول آؤندے نے ہم مطالبہ کرنا ہے کسرا دیاں عورتاں اتنا زیور پاندیاں نے تے سانو بھی لیا کے دیو. تسی آخر تھانوں اللہ نے مقام تھوڑا دیتے. نبی علیہ السلام گھر آئے ساریاں امہات المومنین کٹھیاں بیٹھیاں. حضرت اماں جی عائشہ صدیقہ کہہ دو رضی اللہ تعالی. جیڑا مومن ہے نا او دی ماں عائشہ ہے، جدی ماں عائشہ نہیں وہ مومن نہیں. گل صحیح سمجھ آ رہی جی؟ ماں عائشہ نو کسی نے کہا ماں جی وہ فلاں بندہ تھانوں مومن نے، ماں نہیں منتا
فرمایا میں کافراں دی ماں نہیں، میں مومناں دی ماں ہاں۔ جیڑا مومن ہے وہ دی ماں عائشہ ہے، جدی ماں عائشہ نہیں وہ مومن نہیں۔ وازواجہ امہاتہم، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما نے۔ نبی علیہ السلام آئے ویکھیا ساریاں بیویاں کٹھیاں ہوئی، آقا فرماندے نے خیر ہے اج کٹھیاں ہوئی، اللہ رسول کچھ نہیں، بس نہیں جدو تسی کٹھیاں ہو جو کچھ نہ کچھ تو ہوندہ بھی بیویاں کٹھیاں ہوندے ہوئے کچھ نہ۔ اماں جی فرماندیاں نے سونیا میں دسنیا کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں نے سانوں بھی چاہیے تے اسی کٹھیاں ہوئیاں وا تھوڑے کو مطالبہ کرنے واسطے سانوں بھی کوئی زیور زور لیا کے دیو، کوئی سونا لیا کے دیو، اساں بھی پانا ہے، اللہ نے تھوانوں بھی بڑا مقام دیتا ہے۔ آقا فرماندے نے عائشہ محمد دا کرتے دنیا دے مال دا مطالبہ میں ایک مہینہ تھوڑے گھراں چ نہیں آنا۔ کنا ایک مہینہ میں تھوڑے گھراں چ نہیں آنا۔ تو مہینہ کتنے گزاریا آپ نے؟ اما عائشہ دے حجرے دے اتے ایک حجرہ سی، 29 دن گزرے نا، کسے بیوی نو چڑکیا نہیں، کسے بیوی نو گالی کڈی نہیں، کسے بیوی نو ماریا نہیں۔ آقا نماز پڑھ دینے اتے حجرے دے اندر 29 دن گزرے نے تے جگاں دے پیر گھر تشریف لے آئے، اما عائشہ دے حجرے چ قدم رکھے آئیے، واہ ماں عائشہ میں تیری محبت تو جگ وار دیا۔ کوئی کلنڈر نہیں، کوئی گھڑی نہیں، بول دے نہیں، کوئی ٹی وی نہیں، کوئی اخبار نہیں۔ تے نبی علیہ السلام نے جے قدم رکھے آئیے تے آقا علیہ السلام نو ماں جی فرمان محبوب جی تسی فرمایا سی مہینہ نہیں ہونا آنا تے اجے تے اج 29 دن ہوئے نا، مہینہ تے نہیں ہویا۔ تے جگاں دے پیر فرماندے نے عائشہ گھبرا نہ، عربی مہینے 29 دناں دے وی ہوندے نے۔ تے نبی علیہ السلام فرماندے نے عائشہ مینوں ایک گل دس دے، تینوں مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے؟ کتاب التفسیر صحیح البخاری ہے۔ تے عائشہ تمہیں جا کے باپ ابو بکر نو پوچھیا تینوں مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے؟ اما جی فرماندیاں نے سونیا محبوبہ مینوں ایک گل دا جواب دے دیو، میں قرآن حدیث سنن تو بعد اپنے باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی، میرا ایمان سلامت رہ جائے گا۔ نبی تو بعد مقام کی دا زمین تے صدیق دا رضی اللہ تعالی۔ اما فرما دیا نے محبوب جی ایک جواب دیو، قرآن حدیث سنن تو بعد باپ ابو بکر نو پوچھا مشورہ کرنوا سے جاواں ایمان سلامت رہ جائے گا؟ اے تے میرا مسلک ہے، میں تینوں حدیث سناواں قرآن دی آیت سناواں، تو کیوں کہنا میں مولوی نہ مشورہ کر کے دساں گا حدیث مننی ہے کہ نہیں؟ تو یہ بات کیوں کہنا ہے؟ حدیث ٹھیک ہے لیکن میرے امام دا قول ٹھیک ہے، یہ حدیث میری عقل دے خلاف ہے، میں نہیں مانتا۔ کہ بڑی جردی بات ہے۔ میرے تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی تیری میری ماں اماں جی عائشہ صدیقہ ایک دن نہ قبیلہ بنو سواد دا بندہ آیا تے آن کے آندہ ہے ماں جی کو نبی دا کو واقعی سناؤ۔ اماں جی فرماندے نے بھائیا میرا دل کردہ سی نبی علیہ السلام نا میرے ہتھاں دی پکی روٹی کھان، تے حضرت حفصہ تے ام سلمہ دا دل کردہ ہی آقا میرے گھر دا ناشتہ کرنا۔ میں کہا لے واری میری، ام سلمہ کون ہے ناشتہ بھیجن والی؟ گھر میرا واری میری۔ اماں جی ام سلمہ دا ناشتہ نبی علیہ السلام نے بڑا پسند سی، آپ کسے بیوی دے بھی گھر ہوندے نا سویرے ناشتہ اماں جی ام سلمہ نے بھیجنا ہوندا ہے۔ ماں جی ام سلمہ نے ناشتہ روٹین چ مٹی دا پیالہ سی وہ پا کے بھیج دیتا، تے جدو لونڈی لے کے آئی ہے تے میری ماں عائشہ نو جلال آ گیا ہے، پیالہ پھڑیا ہے پواں کے مارے ہے، پیالہ ٹوٹ گیا ہے، ناشتہ رڑ گیا ہے، تے جگاں دے پیر کھلو کے مسکرائی جان ڈے نے تے آندے نے اج میری عائشہ نو غیرت آ گئی ہے۔
تے اماں جی فرماندیاں نے پیالہ تے ٹوٹ گیا ہے تے میں بڑی پریشان ہو جانی ہاں بھئی ناشتہ تے چلو رڑ گیا خیر سی پیالہ بھی ٹوٹ گیا ہے تے اماں جی فرماندیاں نے میں پیالے دے ٹکرے کٹھے کرنی ہاں تے نال میں نہیں عائشہ تیری خیر نہیں تے اماں جی فرماندیاں نے میں نظر اٹھا کے نبی دے مکھڑے تے ویکھے ہے پیالے دے ٹٹن دا تے ناشتے دے رڑن دا پتا نبی دے چہرے دی سلوٹ تو نہیں لگیا آقا دی مسکراہٹ تو لگیا ہے جی اخلاق ایک کوئی گل کی ہے عائشہ ٹوٹا پیالہ ام سلمہ دا تو رکھیں گی تے تیرا ثبوتا پیالہ ہن ام سلمہ دے گھر جائے اللہ یہ ہے گھر دا معاملہ گھر دے معاملے دے اندر نبی دا اخلاق ویکھو ہن آؤ میں تھانوں ایک ملازم تے نوکر تے خادم دی عدالت لے چلا یہ دا نام کی ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ یہ نبی دے نوکر خادم رہے نے 10 سال اور فیکٹریاں دے مالکو اور دکانداروں تاجروں ذرا غور کرو نبی دا اخلاق کی ہے تے تیرا میرا کی ہے تو اپنے ملازم نہ کیویں پیش ہونا ہے اخبار تے آیا ہوندا جی وہ گارڈ نے جی اپنے مالک نو گولی مار دیتی کیوں ماری وہ دی زبان نہیں سی ٹھیک ہے حضرت انس قید رضی اللہ تعالی انس دی ماں نے نا رب کو منگ کے لیا سی اللہ مینوں پتر دے انہوں تیرے نبی دی خدمت واسطے وقف کر دیا میں کیا انس تیری قسمت دے کیا کہنے تینوں تیری ماں نے نبی دی خدمت واسطے منگ کے لیا منگ کے تو کنی خدمت کی تھی 10 سال 10 برس نبی علیہ السلام ہجرت کر کے جو مدینے آئے نا تے مدینے تے جڑے انصاری لوگ سن نا انہاں بڑے بڑے تحفے پیش کیتے تے اماں جی ام سلیم انس دی ماں رضی اللہ تعالیٰ نے حضرت انس نو انگلی نہ لایا تے لے آئی ہیں اللہ دے رسول میں مریڑی جی عورت ہاں میرے کو ہور تے کچھ نہیں اے میرے کو میرا پتر ہے یہ تھوڑی خدمت کرے گا انہوں قبول کر لو حضرت انس نے 10 سال نبی دی خدمت کی تھی طویل برس تے نبی نے ایک دعا دیتی سی اللہم اکثر مالہ وولدہ واتل عمرہ واغفر ذنبہ وادخل الجنہ اللہ میرے انس دے مال چ برکت پا دے پھر مال کنا ہے جڑے انس دے باغ سن نا مدینے چ لوکاں دے باغ سال بعد پھل دیندے سن انس دے باغ 6 مہینے تو بعد پھل دیندے سن یعنی سال چ 2 دفعہ تے کنے بچیاں دے باپ بنے بولو 232 بچیاں دے باپ بنے حضرت انس پوتے پڑپوتے اگوں انہاں دی آل اولاد تے کئی بچے فوت بھی ہو گئے خاندان چ عمر کنی 107 سال عمر پائی حضرت انس نے رضی اللہ تعالی نبی دی دعا ویکھو انس نبی پاک نو 10 سال چ کیسا پایا فرمایا 10 سال چ کدی اس نبی نے اف تک بھی نہیں آکھیا ہائے ہائے دوجی روایت ہوندی ہے یہ بھی نہیں کیا اوئے انس ارا گل سن اوئے ارا گل سن یہ بھی نہیں کیا اوئے کر کے بھی نہیں بلایا تے اوف بھی نہیں اوف عربی زبان دے اندر سب تو کم تر کٹیا لفظ ہے یہ بھی نہیں آکھیا کہندے نے مٹی دے لوٹے چ پانی لے کے آیا لوٹا چھٹا ٹوٹ گیا لوٹے دے ٹوٹن دا پتا نبی دے چہرے دی سلوٹ تو نہیں لگیا آقا دی مسکراہٹ تو لگیا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابہ کہندے نے حدیث سنیا جو نا کم تافو عن الخادم نوکر تے خادم جیڑا ہے یہ دیکھو کوئی غلطی ہو جائے محبوب جی انہوں کنی دفعہ معاف کرنا چاہیے آقا فرماندے نے اوفو کل یوم 70 مرہ 70 مرتبہ بھی تیرے خادم کو غلطی ہو گئی ہے انہوں اللہ دی رضا واسطے معاف کر دے یہی 7 دفعہ نہیں کر دے 70 سے بڑی دور دے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم آپنو غریبانا تے یتیمہ تے مسکینانا کنا پیار ہے آقا فرماؤں دے نے قیامت دے دن جننے وڈے مالدار نے
جنہاں نو پتہ ہی نہیں دولت کی نیکو ہے یہ میدان محشر چ قیامت دے دن مفلس ہو جان گے. جنہاں نے مال اللہ دے راہ چ خرچ نہیں کیتا انہاں مفلس ہونا ہے. تے جڑے مسکین غریب لوگ نے نہ امیر لوکاں نالوں 500 سال پہلے جنت چ جانا ہے. تے نبی علیہ السلام دعا کر دے اللہم احینی مسکینا وامیتنی مسکینا واحشرنی فی زمرات المساکین. اللہ میں محمد کہنا وا مینوں مسکین کر کے رکھ کے زندہ رکھی. اللہ مسکین کر کے ماری قیامت نو مسکیناں دے وچوں اٹھائی. اما جی عائشہ فرماندیاں نے رضی اللہ تعالیٰ عنہ محبوب جی اے کی دعا کر دیو مسکین کر کے زندہ رکھی مسکین کر کے ماری. فرمایا عائشہ احب المساکین تو بھی مسکیناں تے غریب لوکاں نال پیار کریا کر وقربہم انہاں نو اپنے قریب بٹھایا کر. ان اللہ یقربک یوم القیامہ دنیا دے اندر مسکینہ تے غریباں نال تو پیار کریں گی اللہ میدان محشر چ تینوں اپنے عرش دے پائے دے قریب بٹھائے گا. ہن تے وے بھرا ایک غریب ہوئے تے دوجے نو پتا ہے میرے کو دولت بہت زیادہ اودی تون چ ویسے ہی گاڈر وڑ جاندا ہے. وہ غریب بھرا نو بھرا ہی نہیں آندا بھین نو دروازے تے نہیں وڑن دیندا. کوئی آکھے یار تیری غریب بھین ہے وہ میرا انہاں دا معیار نہیں. معیار کی ہے تیرے کو پیسے نے انہاں کو پیسے تے چگیاں والے کنجراں کو بھی بڑے ہوندے نے. یہ پیسہ ہی معیار ہے. کیڑا معیار وکھرا ہے؟ او دا ابا وکھرا ہے تیرا وکھرا ہے یا او دی ماں ہو رہے تیری ہو رہے. اکو گھر چ جمیا اکو گھر چ پڑھیا اکو گھر چ جوان ہویا. جس پیغمبر دی سیرت ہی او دی سیرت تے ذرا ویکھنا. کھجور دا تنا نبی علیہ السلام دا ممبر ایتھے وے تنا ایتھے وے آپ ممبر تے چڑھ کے خطبہ تنے نے رونا شروع کر دیتا ہے. نبی علیہ السلام نو تنے دا رونا بھی وارا نہیں کھادا. جمعہ پڑھاندے ہی تھلے ممبر تو اترے تنے نو پھڑ کے جفا مار لیا. علم نشرہ دے سینے نہ تنے نو لایا. تے آقا فرماندے نے اگر انہوں چپ نہ کراندا انہیں قیامت دیاں دیواراں تک روندے ہی رہنا سی. اور جس پیغمبر دی سیرت دا جلسہ سننا ہے انہیں تے کھجور دے سکے تنے نو نہیں رون دیتا. تیرا بڑھا پیور ہوندا ہے دعائی تو تیری ماں روندی ہے تیری پہن روندی ہے تیرا پرا روندا ہے. دس تیریاں نمازاں کی کرن گیاں. تیرا باپ اگر دعائی واسطے تیرے کو دوسری دفعہ پیسے مانگنے تو آنا ابا تو کام نہیں پھڑ لیا دجے تیرے پتر نہیں میں بہتا ہوں. تو اے سوچ کے تیرے باپ نو تیرے نہ پیار کنا ہے وہ بار بار تیرے کو مانگدا ہے تیری ذات تے انہوں کنا اعتماد ہے. ایس کتاب دے اتارن والے دی قسم ہے جڑا بندہ والدین دی خدمت کردا ہے رب انہوں دنیا چ بھکھا نہیں مرن دیندا. نبی پاک نے فرمایا جڑا والدین دا خدمت گزار ہے اللہ دی عمر بھی لمبی کردا ہے او دے رزق چ بھی اضافہ کردا ہے. جس باپ نے کدی تینوں نہ نہیں کی تھی تو دے کے نہ کیوں کرنا ہے کی تکلیف ہے تینوں. تین بندے ایسے نے جنہ ور قیامت نو رب نے ویکھنا بھی نہیں. انہاں جو پہلا کہڑا ہے العاق لوالدی والدین دا نام فرمان یہ دے ور رب نے قیامت نو نظر اٹھا کے ویکھنا بھی نہیں. زمین دی دھرتی تے سب تو بڑا گناہ شرک ہے. شرک تو بعد سب تو بڑا گناہ حقوق الوالدین والدین دی نافرمانی. جی میں مشرک جنت نہیں جا سکتا ایویں والدین دا گستاخ بھی جنت نہیں جا سکتا. مشرک تے بھی جنت حرام ہے والدین دے گستاخ تے بھی جنت حرام ہے. میں لکھ کے سین کر دینا. نبی علیہ السلام دی حدیث ہے کلیئر کر. تین بندے ایسے نے لا يدخل الجنہ یہ جنت چ داخل نہیں ہون گے. نبی نے زبان نبوت نہ مور لا دی تھی. پہلا والدین دا گستاخ دوجا احسان کر کے جتلان والا تیسرا دیوس جڑا اپنی بیوی بیٹی بہن ماں نو باہر لے کے نکلتا ہے بے پرد یہ بھی کدی جنت چ داخل بلکہ جنت دی خوشبو بھی نہیں پائے گا. اگے تیسری حدیث سنو جڑا والدین دا گستاخ ہے اللہ دی کوئی نماز بھی قبول نہیں جکا. ہاں حدیث ہے صحیح ترغیب و ترہیب چ علامہ البانی نے حدیث آدھی ثلاثۃ اللہ یقبل اللہ تین بندے ایسے جنہ دی اللہ کوئی نماز قبول نہیں کرتا. اور والدین دا گستاخ تہجد گزار بھی ہوئے حج تے حج کرے عمرے تے عمرہ کرے اتو آواز آؤندی ہے زمین تے تیرا بڈھا پیو تیرے تے ناراض ہے عرش تے میں رب ناراض ہاں.
تیری ماں ناراض ہے، میں رب ناراض ہاں، تیری کوئی نماز دی مینوں لوڑ نہیں۔ اور بڈھے ماپیاں نو ستانے والو، ماں باپ نو ستا کے تو زمین دی دھرتی تے سکھ دا ساہ نہیں لے سکدا، اور جڑا والدین دا گستاخ ہے اللہ او دی دعا بھی قبول نہیں کرتے۔ اگلی گل سنو، 70 ولی دعا کرن والدین دے گستاخ واسطے انہاں دی دعا بھی قبول نہیں ہوتی، تے جڑا بڈھی ماں دے باپ دا خدمت گزار ہے اللہ انہوں مستجاب الدعوات بنا دیتا۔ کرندہ ویس کون سی؟ نبی علیہ السلام نے فرمایا سی عمر مکے جائے گا وہ دعا کرائیں، اللہ دی دعا رادری گا، اللہ رسول دا عمل کی ہے، فرمایا بڈھی ماں دا خدمت گزار ہے۔ حضرت عمر نے جا کے دعا کرائی ہے کہ نہیں؟ صحیح مسلم دی روایت ہے، فرمایا ویس دعا کر اللہ میرے گناہ معاف کر دے، عمل کی ہے، بڈھی ماں دا خدمت گزار۔ پھر ایک وقت آیا حضرت ویس نے کیا سی نا، اللہ رسول میں تھوڑا چہرہ ویکھ کے صحابی بننا ہے، ماں زندہ ہی، اللہ رسول ماں تے اجے بھی زندہ ہے، فرمایا بڈھی ماں دی خدمت کر، تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی۔ میرے تیرے پیر و مرشد جناب محمد اینا غریب بھیناں دے اتے خرچ کریا کر، غریب بھائی تے خرچ کریا کر، آپ تے روٹی کھا کے ڈکار مار کے لمیاں پہ جانا ہے، کدی بھرا نو پوچھیا ہی تیرے بچیاں روٹی کھا دیئے کہ نہیں، کدی بھین نو پوچھیا ہی تیرے بچیاں نے کوئی کپڑے لے نے کہ نہیں، سردی آن ڈئی ہے بول دے نہیں، کدی پوچھیا جے آپ تے بڑے بڑے مہنگے سوٹ پانا ہے، کدی بھین دے بچیاں دا بھی پتہ کریا کر۔ میرے پیغمبر نے تے کھجور دے تنے نو نہیں رون دیتا، تے تیرا ماں باپ روئے، رب کبریا دی قسم اللہ دے عرش ہی ہل جاندے نے، تیری بھین روئے تے رب دا عرش ہل جاندا ہے۔ اور گل سن لو دھیان نہ، جیڑا بندہ اپنے ماں باپ غریب تے خرچ نہیں کردا، بھین پائیاں تے خرچ نہیں کردا، او دے پیسے ہسپتالاں چ لگ دے جے یا کچہریاں چ لگ دے نے، تے جیڑا بندہ اپنے غریب بھین پائیاں تے خرچ کردا ہے رب او دے جسم دے نیڑے میجر بیماری آون ہی نہیں دیندا۔ نبی نے سکے تنے نو رون نہیں دیتا، تو پیو نو کیوں روانا ہے، تو ماں نو کیوں روانا ہے؟ نبی دی سیرت نہیں۔ خدا دی قسمیں رب نو ایک خدمت خلق دا کام نہ پسند ہے، او زمانے دی کنجری جن نے کتے نو پانی کڈ کے اپنی جتی چ پہ آیا ہے، عرشاں تو آواز آندی ہے تیرا جسم پلیت ہے، کپڑے پلیت نے، تیرا او کتا بھی پلیت ہے جنوں پانی کڈ کے پہ آیا ہی، مینوں تیری ادا انی پسند آئی ہے، میں زندگی دیاں بدکاریاں نو نیکیاں چ بدل کے تیرے نام جنت الاٹ کر دی تھی ہے۔ او شدرے والے ہو، اگر زمانے دی بدکارا عورت کتے نو پانی پیائے، رب بدکاریاں نو نیکیاں بنا دین، تو اپنی ماں نو پانی پیائے، اپنی بہن نو پانی پیائے، بچیاں تے رحم کریں، اپنے بچیاں دے پیسے خرچ کرنا، اپنی بیوی تے کر۔ نبی پاک نے فرمایا ایک پیسہ ہو جڑا مسجد تے لگدا ہے، ایک پیسہ ہو جڑا مسکیناں تے لگدا ہے، ایک پیسہ ہو جڑا یتیماں تے لگدا ہے، ایک پیسہ ہو جڑا رب دے راہ چ جہاد تے لگدا ہے، دنیا دا سب تو بہترین پیسہ ہو جڑا تو اپنے بیوی بچیاں تے خرچ کرنا ہے، یہ ورگا پیسہ جہان چاہی کو نہیں۔ آئیے میں گیا آخری گل کراں تے بعد مقاواں، اے ویکھ لو اے تے خادم نوکر ہے، ایک پاسے بیوی ہے، بیویاں دے بارے چ تیجے نمبر تے ہونے وہ آیا ہے جدا رشتہ دار بھی نہیں، جڑا میرے نبی دا رشتہ دار بھی نہیں، میرے نبی دا خدمت گزار بھی نہیں، میرے نبی دے کول بھی نہیں رہندا، اے یمامہ دا گورنل سمامہ ہے، اینو لیا کے تھمے نہ صحابہ نے بند دیتا ہے، تے آقا فرماندے نے محبوب جی یمامہ دا گورنل سمامہ آیا ہے، آقا آن کے ویندے نے تے نظر ماری ہے، سمامہ کی حال ہے؟ آندہ بن کے پوچھ دیو کی حال ہے، ذرا چھڑ کے پوچھو کی حال ہے۔ فرمایا بڑا تیز مزاج آدمی، کیا کوئی اللہ رسول کیا کوئی کچھ نہیں، انہوں مارے اشارے لے آگے تھم نہیں بنے ہیں۔ فرمایا دی روٹی میں محمد دے گھر وچوں آئے گی، دنیا جی پیر بکھاؤ ایسا جڑا گھروں کو آئے، آج کل دے پیر تے جڑے نے وہ آندے نے مرید آیا کی لے کے آیا تو کی دے کے جائے گا، بولو وہ انہاں پیراں تیرے کام ہونا ہے، جنہاں نو دن رات کھوانا ہے انہاں نہیں کام ہونا،
ایویں کملا تے چلا ہویا میں لڑ پھڑ کے جنت چ وڑ جاگا، اتنے پتر سارے ننگیا ہونا، لڑ پھڑنا کتوں ہی؟ بولتے نہیں، لڑ تے تاں ہی پھڑی دا جی دوالے کچھ ہوئے، تے جی دوالے جسم دے ہوئے ہی کچھ نہ لڑ پھڑنا کتوں ہی؟ سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہن، دوجے نمبر تے میرے نبی نو، لڑ بھی میرے محبوب دا ہونا ہے، جھنڈا بھی ساڈے محبوب دا ہونا ہے، لواء الحمد جھنڈا نبی دا ہونا ہے، حوض کوثر نبی دا ہونا ہے، مقام محمود نبی دا ہونا ہے، تے شفاعت بھی نبی نے کرنی ہے۔ نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جانا۔ دعا کر اللہ انہاں لوکاں ہی سانو بھی شامل کر، اچھی کہو آمین۔ میرے بھائی نبی علیہ السلام سماما یہ دی روٹی میں محمد دے گھر وچ 7 روٹیاں تے گڑوا دودھ ہے، 7 ہی کھا گیا تے گڑوا دودھ بھی پی گیا۔ حافظ ابن حجر آندے نے 7 دوپہر 7 شام 21 روٹیاں 3 گڑویاں دودھ، اجے مشرک بندہ سی تے جے کھلا ہوندا تے پھر 42 کھاندا، بندہ چلدا پھردا ہوندا نا، بھوک بہت ہی لگدی، وہ بولتے نہیں۔ جنہیں مجور نے نا قبراں تے، میں وزیر اعلیٰ مریم نواز شریف دا شکریہ ادا کرنا، میں اگے بھی میرا کلپ چڑھیا، جنہیں آکیا گیا مجور جنہیں بیٹھے نے جھوٹے پیر، جیلی پیر، جادو کرنے والے، ٹونے کرنے والے سارے نو پھڑو، پھڑنا چاہیے۔ وہ بولتے نہیں، یہی تے اسی آنے انہوں نے پھڑو، یہ ہن فیصلہ ہویا، پہلو ہی ہونا چاہیے سی۔ دوجا فیصلہ انہیں کیتا کہ جڑی بچی اپنے گھروں نس جائے وہ ولی تو بغیر نکاح نہیں ہوئے گا۔ یہ دے اندر تھوڑیاں عزتاں سارے دیاں عزتاں محفوظ ہو گئی۔ لا نکاح الا بولی، ولی تو بغیر نکاح نہیں، وہ زنا ہے۔ یہی گل اسی کہیں نا، مولویاں نے کچہریاں دفتر پائے نے نکاح پڑھان دے، انہاں نکاح پڑھان دے دفتر، پہلو نکاح اتھے ہوندا ہے، وکیل تے دفتر دے وچ یا مولوی دفتر اتھے نکاح پڑھاندا ہے، بیان جج دے سامنے ہوندے نے جا کے۔ تے میں کہا مریم نواز شریف صاحبہ ایک کام ہور لگ دے ہتھ کر جا، جڑے حلالہ کر دے نے نا یہ دا بھی ذرا کنڈا کر دے۔ لعن اللہ المحلل والمحلل لہ، حلالہ کرن والا کروان والا دعا تے لعنت ہے۔ طلاق مرد دیندا ہے، حلالہ بڈھی دا ہوندا ہے، گناہ کوئی کردا ہے پردہ کوئی ہے۔ کوئی بی بی آئی نا مولوی صاحب کو، انہوں نے کہا مولوی صاحب مسئلہ دسو انہیں طلاق دیتی ہے ہوں، انہوں نے کہا حلالہ، بڈھی کہنے لگی مولوی جی کدا ہے تیرا، انہوں نے کہا طلاق اس اترے دیتی ہے حلالہ میرا کرن دے ہیں، یہ نہ کر سو یہ بندیاں نے حلالے کڈے جانتے کو طلاق دیں گے حضرت عمر فاروق جڑا حلالہ کردہ کرواندے تے زنا دی حد قائم کر دے، اور یہ زنا ہے، یہ دے اندر کسے دی عزت محفوظ نہیں۔ کھانے وال دے کول بہت وڈا چودھری سی، کنے سو مربے دا مالک، بڈھی نو طلاق دے بیٹھا، وہ پھنس گیا، وہ دا پگ واوا اچھی سی، 2 کروڑ انہیں حق مہر بنیا سی، کوئی فیکٹری 1-2 لہی حق مہر چ، مڑ کے وہ لڑیا کہ وہ طلاق دے بیٹھا، وہ اپنی چودھر چ ہوندا، تھانوں پتہ ہے تون چ منکا دے پھسیا ہوندا ہے نا اپنا گارڈنر کہ میں چوری ہاں۔ یہ بیبیاں کتھوں چوری ماندیاں جے؟ تو چوری ہوئے گا باہر ہوئے گا، MNA ہوئے گا باہر ہوئے گا۔ یہ تھے 22 لاکھ مربع میل دا مالک حضرت عمر رضی اللہ تعالیٰ، ایک بندہ آیا اپنی بڈھی دی شکایت، میری بڈھی جی میرے نال لڑدی پر ہے، وہ شکایت کرنا آیا تے حضرت عمر دے دروازے تے پہنچا تے حضرت عمر دی بیوی بھی لڑن دئی سی، وہ اندروں لڑائی سن کے تے اتھوں ہی واپس ہویا۔ حضرت عمر نے ویکھیا کوئی بندہ آیا سی، حضرت دوڑ کے اور کدھر آیا سے بھائی؟ اے جی میں وہ بیوی میری میرے نال لڑدی بڑا، وہ شکایت کرنا ہے تو تسی بھی اگے لڑن نہیں دے، تو میں کیا کرو کر یہ یار یہ کتوں خطیب پاکستان تو باہر ہوئے گا، تو وزیر باہر ہوئے گا، چوری باہر ہوئے گا، بیویاں نہیں سمجھ دی۔ اور مولوی کو گیا جی گل اندروں اندر ہی رکھیا جو چوری صاحب جڑے تے میں بیوی نے طلاق دے بیٹھا غصے چاہ کے تے ہونے دا حل، وہ مولوی صاحب کہنے لگے حلالہ ہونا ہے، یہی حل ہے ہو تو کوئی نہیں۔ انہیں کہا جی وہ کیویں؟ انہیں کہا اس طرح، انہیں کہا ہن میں کسی نہ نکاح کرن لالا مچ جانی ہے، میری تے اتنے عزت بڑی ہے پورے علاقے چ ڈویژن چ، تے ہن کی کرنا؟ انہیں سوچا بھی آ میرا کاما ہے ایک، کامے نہ نکاح کر چھڑنے، کامے نہ انہیں نکاح کر دیتا۔ انہیں کہا کامیا یاد رکھی جے انہوں ہاتھ لایا میں تیرا ہاتھ وڑ دیاں گا، نکاح میں تیرا کر دیتا کاروائی پان واسطے۔
हुण दोवें मियाँ बीवी अंदर ते बुढ़ी ओहदी जिहड़ी सी ना चौरी दी, ओह कहण लगी कामे नूं भी हुण तलाक ना दई, पैरां दे भार पाई, मैं तेरे नाल आ। चौरी दी बुढ़ी कामा लै गया, बीबी ने उन्होंने अंदर पंप किया भी 2 फैक्ट्रियां मेरे नाम ने, 2 करोड़ मेरे अकाउंट च पिया, परेशान नहीं होना, रोटी के मामले च नहीं कमी आती। उस वेले चौरी कह लगा कामिया तलाक दे, उन्हें कहा किनू, ए बीवी ने, उन्हें कहा बीवी तो मेरी है, तेरी कुछ। कईयां दे घर उजड़ गए, लेकिन वजह जेड़ा पैगंबर दी हदीस दी मुखालफत करदा है, अल्लाह उहदियां इज्जतां नूं महफूज नहीं रहन देंदा, इज्जतां दे जनाजे निकल जाते। सुमामा दी रोटी में मुहम्मद गल मुकाई, गल लम्मी हो गई। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा कहने बड़ी खुराक है दी अल्लाह रसूल। नबी अलैहिस्सलाम दूजे दिन आए, सुमामा नज़र उठा के वेख ते सही, मैं कहंदा कुछ नहीं, आंदा जा काम कर, नहीं वेंदा। सब तो बदतरीन चेहरा तेरा चेहरा, बदतरीन बस्ती तेरी बस्ती, माज़अल्लाह, बुखारी दे अल्फाज। मैं क्या सुमामा तू वेखिया ही नहीं, तू अजे मेरा महबूब नहीं डिठा, जिन्नू वेखिया चन शर्मावे, जे ओ जावे सैर करन नू, सारा फलक सजाया जावे, जे ओ रखे कदम जमी ते धरती खुश हो जावे, वावा सोना हुसन माहीदा, जिदी चाल न चली जावे। तीजे दिन फिर आका है, सुमामा की हाल है? आंदा इन तकतुल ज़ादमिन व इन तुने मलामुन, कत्ल करेंगा पीछे बदला लेने वाले बड़े ने, मुझे एवं कहवे ना समझ। हज़रत उमर ने जब तड़की सुनी तो तलवार म्यान चो बाहर आई, उमर दियाँ अखां सुरख हो गई, चेहरा सुरख हो गया, अखां चो आंसू लब फड़फड़ा रहे। उमर रुक जा, इनू कुछ नहीं कहना। हज़रत उमर आंदे ने महबूब जी अगर थोड़ी इज्जत वेचना ना होंदी, यदि गर्दन कट के थोड़े कदमां च होनी सी। उमर के सामने थोड़े नाल इस तरह कोई गल करे? मैं क्या वाह उमर, इस्लाम उमर दे आउण ना इस्लाम नूं उमर मिली है, जे उमर नहीं तो मौत है, जे उमर नहीं तो कबर है। कित्थों कित्थों कढ़ेगा उमर नूं? बच्चे नूं दाखिल कराने जाने स्कूल का मास्टर आंदा कितनी उम्र जे बच्चे की, आंदे ने कि नहीं? बाप फौत हो गया, अफसोस करना उन्हें किन्नी बाप की उम्र सी भाई, हर जगह ते उम्र नाल। हजरत उमर रजी अल्लाह तआला आका फरमाए नहीं इनू कुछ नहीं कहना, ये बड़ा चौधरी है। तीसरे रोज सरवर बहिंदे आकोल ने, किवें सुमामा तेरे कौड़े जे बोल ने, उता ते वेख कीतियां अखी अंबोल ने, ए शहर मदीना जिथे रहमत गफार दी, जोक हबीब वाली सीने नू ठार दी। कहंदा सुमामा जेड़ा शहर मदीना है, सुना जा नाम मेरा सड़ जांदा सीना है, तेरे नाम थी मैनू डाडा यकीना है, शक्ल ना बावे तेरी काल जा साड़ दी, जिद एदी उत्ते तरस आया सरकारां नू, छड्ड दिओ इनू हुक्म दे दिता यारां नू। वड्डा चौधरी है, छड्ड दिओ इनू। सुमामा दियां रस्सियां खोलियां, सुमामा आंदा मैं दुड़की ला दी। दुड़की समझते हो ना? आंदा दिल उत्थे ही रह गया, कदम अगे नूं जाण डे ने, दिल उत्थे ही रह गया। जाके सोचता बड़े बड़े हुक्मरान वेखे, बादशाह वेखे, लेकिन अज तक एडे हौसले वाला अज तक तू को नहीं वेख्या। उत्थे खलो के दिल विच सोचा दुड़ावदा,
دشمن تے انج نہیں کوئی رحم کمام دا میں کردار یا سختی پر او نرمی وخام دا اے خلق گواہی دیندہ احمد سچیار دی جنی تیزی چ گیا وہ تو دگنی تیزی چ واپس آیا ہے آقا مسجد نبوی دے کچے سنج سامنے ویکھیا گیٹ تے نظر ماری سماما کھڑا ہے آقا فرماندے نے سماما پھر آ گئے ہیں سماما آندا جی اپنا بنا کے چھڈ کے کہندے ہو پھر آ گئے ہیں کیوں آیا کی لینا ہے کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسی او سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی کلمہ پڑھیا مسلمان لیا اور روٹی پھر 7 روٹیاں ہی ہیں کلمہ پڑھن تو بعد پھر ایک ہی کھا دی اور جو بھابی بنے ایک ہی کھا دی اللہ دے کو سمجھ لگی جو نے کی آکھیا اینو وکری محبت ہے کھیلے نو اور جی لیا بندہ بن جا اللہ کتھے 7 کتھے 1 فرمایا مشرک 7 اندرہ جی کھاندہ ہے مواحد ایک چی کھاندہ ہے مکے گیا مکیوں آیا یمامہ ایک کنک سپلائی کردہ ہی مکے انہیں سپلائی بند کر دی آج تو بعد ایک دانہ بھی مکے نہیں جائے مکے جی قید پہ گیا مکے والے مردار خان تے مجبور ہو گئے سردار ابو سفیان ہے جی مسلمان نہیں سنوئے 12-13 چودھری ابو سفیان نہ مل کے نا سارے آ گئے یمامہ او سمامہ کنک بند کر چھڑی سمامہ دا ناجو ہے تھو کنک ملے گی ان محمد دیاں جتیاں چو ملے گی پرمٹ مدینے چو لے کے اور پھر کنک دیا گا ناجو کون جی کی کرنا ہے ابو سفیان دنا بڑا سی کہنے لگا مدینے نہ جایا جے کنک نہ ملی توڑے پلے کوئی نہیں آئی تھے بیگ چٹھی لے ہو یہ اور سارے چوری کٹھے ہو گئے نا لگے نے چٹھی لے ہن تے بابا سمسام بھی کتے پرائیں بیٹھا سی داد کے تیرے پکھے دیندے دہائیاں نے سخت تکلیفاں بڑیاں بالا نے پائیاں نے تیریاں پینا چاچیاں پھپھیاں تے تائیاں نے روون تمام بھوک ول ول کے مار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی چٹھی پہنچی نبی پاک نو پڑھ کے سنائی گئی نبی دی رو رو کے داڑھی تار ہو گئی ہوئے اپنے تے ایسن نا بولتے نہیں آندے ہو نا اپنا مارے گا تو کتے چھاویں ہی پائے گا تو پھر دینا سٹے گا آندے ہو کہ نہیں اپنے بڑے چنگے ہوندے جی اپنے انو نال ملایا کرو یہ دا نا ہی صلہ رحمی قطع تلقی نہ کریا کرو رشتہ داری نو جوڑیا کرو توڑیا نہ کرو صلہ رحمی کی ہے تیرا پرا تیرے نہ برا بولتا ہے تو چنگا بول او مندہ بولے تو چنگا بول او مندہ ورتے تو چنگا ورت تیری پہن تیرے نہ ٹوٹ دی انو پھڑ کے نال جوڑ نہیں پہنا اے جے صلہ رحمی لا يدخل الجنت قاطعن قطع تلقی کرنا لا کدی جنت سے داخل نہیں ہوئے گا جڑا رشتہ داری نو توڑ دے نبی پاک نے فرمایا جڑا 1 سال تک اپنی بہن بھائی رشتہ دار نہ ناراض رہندا ہے نا اللہ او دے نامہ مال چ ایک قتل دا گناہ درج کر دے نے صرف نوازا ہی نہیں ایتھے سکے بھرا پچ نہیں بول دے منڈیاں نو بٹھا گیا میں مر گیا تے میرے بھرا نو میرا منہ بھی نہ ویکھن دے بغض دا پھوڑا ہی لے کے مر گیا قیامت نو بابا تیری نماز تیرے کم نہیں آئے گی جمعرات سوار نو بندیاں دے اعمال پیش ہوندے نے اللہ دے کول جیڑا بندہ ناراض ہوندا ہے رب آندے نے انہاں دیاں نیکیاں دا ٹھیرا اوتھے لا دے جب تک صلح نہیں کرن دے انہاں دی کوئی نیکی میں قبول نہیں کرنی اور جڑے آپس وچ ناراض نے سوار جمعرات نو جنت دے دروازے کھول دے نے رب آندا ہے انہاں نو میں جنت وچ داخل بھی نہیں کرنا یہ کوئی معمولی کیس نہیں جڑے اسی گنڈا مار کے بیٹھے ہیں نا اپنے ٹھڈا چ یہ گنڈا کھول چھڑو نہیں تو نمازاں دا کوئی فائدہ نہیں رہن دیو نہ پڑھیا کرو نبی علیہ السلام دی صلہ رحمی دیکھو مکے والے نے کیڑا ظلم ہے جڑا نبی پاک تے نہیں کیتا ہن میرے کو وقت نہیں تے میں فتح مکہ بیان کراں تیرے سینے چیر جان تیرے تے رکت تاری ہو جائے اتنا بڑا ظلم لیکن نبی نے کیویں مکے والے نو معاف کیتا
لا تسریب علیکم الیوم. جاؤ مکے والے جویں یوسف نے بھراواں نوں معاف کیتا میں تانوں معاف کر چلے. 2000 نے کلمہ پڑھیا کہ نہیں؟ آقا چاہدے تے مکے دی اٹ نہ اٹ وجا دے. سماما حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر اعداد کے میرے نے رب دے گوانڈی ڈاڈے بھوک نے اولیرے نے چنگی عادت نیوں بہتا غصہ نیک ابرار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب ارحمہما کما ربیانی صغیرا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عاذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما، ساڈے حالات تے رحم فرما، ساڈے گناہاں نوں درگزر فرما. جنہاں ساتھیاں دوستاں بھائیاں نے اج دا یہ پروگرام کروایا ہے، انتظام و اہتمام کیتا ہے، اللہ اپنی بارگاہ قبول فرما. اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما. اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما. اللہ جنہ دے والدین فوت ہو گئے انہاں دی بخشش فرما. جڑے اس مجمع بے اولاد نے نیک اولاد نصیب فرما. جڑے بے نماز نے اللہ نمازی بنا. اللہ میرے امی ابو میرے چاچو میری اہلیہ میرے دو بھائی عبدالحفیظ صاحب شہباز صاحب اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل فرما. اللہم ادخلہم جنت الفردوس وَعِزْهُمْ مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ عَذَابِ النَّارِ. اللہم نور قبورہم اللہم برد قبورہم اللہم اجل قبورہم روضۃ من ریاض الجنہ. اللہم حاسبہم حسابا یسیرا. اللہم ثبتہم بالقول الثابت لا الہ الا اللہ. اللہ جنہ دے والدین عزیز و اقارب پین پائی دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما. اللہ ملک پاکستان چ امن پیدا فرما. اللہ اس ملک دے دشمناں نوں نیست و نابود فرما. اللہ ساڈی فوج ساڈے تمام ادارے ایجنسیاں سب دی اللہ حفاظت فرما. اللہ اس ملک نو دہشت گردی کو محفوظ فرما. اللہ اس ملک دے دشمناں نوں نیست و نابود فرما. اللہ میرے ملک دے اندر امن پیدا فرما. ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان. جنہ ساتھیاں نے جلسے دا انتظام اہتمام کیتا ہے تعاون کیتا ہے کھانا پکایا ہے اللہ سب دے گھراں چ اپنیاں رحمتاں اور برکتاں دا نزول فرما. اللہ سب دا یہ تعاون کرنا پروگرام کروانا قبول فرما. میرے اللہ سانو شرک و بدعات تو محفوظ فرما. توحید و سنت دی دولت نہ مالا مال فرما. اللہ قبر حشر دیاں سختیاں کو محفوظ فرما. نبی دے ہاتھ چ حوض کوثر دا پانی نصیب فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین.